أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان وقال الله تعالى في مقام آخر ونحن أقرب إليه من حبل الوريد وقال النبي صلى الله عليه وسلم القرآن حجة لك أو عليك وقال رسول الله صلى الله عليه وسلم الغناء ينبت النفاق في القلب كما ينبت الماء ذرا وقال النبي صلى الله عليه وسلم لا يحل لمسلم أن يروي مسلما وقال النبي صلى الله عليه وسلم بشروا ولا تنفروا يسروا ولا تؤثروا وقال النبي صلى الله عليه وسلم التائب من الذنب كمن لا ذنب له وقال النبي صلى الله عليه وسلم من بدأ بالسلام بريء من الكبر وقال النبي صلى الله عليه وسلم السواك مطهرة للفم ومرضاة للرب وقال النبي صلى الله عليه وسلم الكيس من دان نفسه وعمل لما بعد الموت والعاجز من أتبع نفسه هواها وتمنى على الله كما قال رسول الله صلى الله عليه وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللہ رب العزت دا بے شمار بار شکر ہے کہ جس ذات لم یزل ولا یزال نے ایتوانوں اور مینوں خالصتاً قرآن اور محمد عربی صلی اللہ علیہ وسلم دا فرمان سنن سناون واسطے جمع فرمایا ہے. دعائے کرو کہ اللہ تعالی اج دا ساڈا قرآن اور سنت دا آواز و بیان سننا دن قیامت دے ذریعہ نجات بنا دے. قرآن مقدس دے اندر اللہ تعالی نے سب تو زیادہ جڑی چیز نو اہمیت دیتی ہے وہ مسئلہ ہے پکار والا. مطلب یہ ہے کہ اللہ نو ساڈ مارنا. اللہ دے پاک رسول محمد مقبول آقو صلی اللہ اچھا کیندہ تاکہ فرشتے لکھ تلا ملنا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا بندہ جداں اللہ دی ذات دے نال اپنے دل دے اندر ایک یقین پیدا کر لیندا ہے کہ اللہ مینوں کسے حال دوتے بھی کلیاں نہیں چھڑیندا تب بندہ صرف اتنا گمان اور یقین کرن نال ہی اس بندے دی جھولی جڑی ہے اللہ کدی اپنی رحمت کولو خالی نہیں ہٹیندا.
بسا اوقات بندیاں کولوں لا چاڑ ہو ویندی ہے. میری بولی دی سمجھ آندی پئی؟ ہاں جتھے سمجھ نہ آوے پوچھ لو یار. لا چاڑ لغزشات غلطیاں خطاواں اونچ نیچ ہوندی رہ ویندی ہے. سیانے آدن کہ جدہ بندے کولوں غلطی ہو ونجے تا اس دوتے ندامت ہوئے تا اس تو بڑا دلیر آدمی کوئی نہیں. یعنی انہوں پتہ لگ ونجے کہ میں غلطی کر کھلوتا اور میں نو غلطی تے ندامت ہوئی ہے اور میں نو ادھا اقبال جرم کر لینا چاہیے. وال اے نہیں ہونا چاہیے غلطی کیتی سوتے وقت غلطی دوتے غلطوڑ ہی کرندہ رہ جاوے جنے کہ ہو گیا جی اگر میرے کو غلطی ہو گئی ہے تو کچھ ہی نہیں ہوندہ. اللہ کریم فرماندن بسا اوقات بندے کولو غلطیاں میرے حق چی ہو ویندیاں میرے رسولوں دے حق چی ہو ویندیاں لیکن جتھے سمجھ آ ونجے اتھے وقت ہٹ دھرم نہ بنے ڈٹ نہ ونجے بلکہ اپنے دل دے وچ کری جھانک کے ویکھ لے یار جڑی میں غلطی کر کھلوتا اس دا آخر اللہ دا قرآن جو ازالہ دا سیندا ہے میں اس قرآن دے نال توجہ تا کراں اس قرآن دے نال تعلق تا بنائی ہو سکتا ہے میں قرآن نال تعلق بنائی تے وہ اپنی رحمت دے بے کنار باران رحمت چا کرے تو ہو سکتا ہے کائی کڑی میرے اتے آ گئی تو اللہ میرے سارے پچھلے گناہ معاف کر دے وے. اس غلطی دا اعتراف کرنا اور غلطی ہو ونجے تا اس دے اتے معافی مانگ لینا اللہ کولوں. رسول انور صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا بندہ گناہ کر لیندا ہے غلطی کر لیندا ہے اس تو بعد صرف اتنا ہی گمان چا کرے کہ او یار غفور و رحیم ہے میں نو معاف کر دے سی. اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی زبان مقدس جو نکلے ہوئے الفاظ ہیں اللہ دے پیغمبر نے فرمایا جیڑا بندہ اتنی گل کریندا کہ او معاف کر دے سی اے دے الفاظ مقدے ودے ہوندے تے اللہ دے گناہ پہلے معاف کر چھڑے. ہاں جی اگر غلطی ہو ونجے وال طریقہ تو کوئی ہونا چاہیے نا طریقہ مولوی والا اختیار کرنا چاہیے نہیں طریقہ او اختیار کرنا چاہیے جس طریقے نو اللہ نے پسند کیتا ہے یا محمد رسول اللہ نے پسند کیتا ہے. اللہ دے قرآن نے ایک اللہ دا نبی ہے اس دا واقعہ دسایا ہے اگر غلطی ہو ونجے تو او دوتے ہٹ دھرم نہ ہوئے بلکہ اپنے آپ نو سوٹیاں ساٹھ کے تے میرے بوئے دے آ جانے وجہ میں کام کرے ساں ول میں ایک کام کرے ساں تیرے گناہ ہی معاف کر دے ساں. سورۃ فرقان اجول فرمایا آیت کریمہ نمبر 71 ہے فرمایا کہ یبدل اللہ سیئاتہم حسنات اللہ کریم فرماندا ہے ایک تا معاف کر چھڑے سا دعا او جڑے دے گناہ من انہاں نو نیکیاں جو بدل کے انہوں صاف ستھرا انسان کر دے. تاں فرمایا قد افلح من تزکا وذکر اسم ربی فصلی. اللہ کریم فرمادن قد افلح من تزکا من رب ہون دی قسمینے لوگو او بندہ میرے دربار دے اندر کامیاب ہو گیا ہے جس نے تزکا اپنا تزکیہ نفس کر لیا ہے یعنی اس نو گناہاں دیاں دادتاں مل دیاں رہ گئی ہیں لیکن اس اپنے آپ نو پاک کر لیا ہے اس نو خواہشات آدھی رہی ہے کہ تو ایک گناہ کرنا ہے ایک کام کر کے بکھاونا ہے لیکن اللہ کریم فرماندے نو خواہشات دے پیچھو نہیں چلیا بلکہ وہ انجے چلدا رہ گیا ہے جی میں میرا اس نو حکم دے آڈر ہوندہ رہ گیا ہے. جدہ اللہ فرماندے ایو جے بندہ اپنے آپ نو اندروں ہی پاک کرن والا ہوئے بیروں ہی پاک کرن والا ہوئے مینو رب گھومن دی قسم نے لوگو قد افلح من تزکا اے بندہ اندروں ہی پاک ہو گیا ہے تے باہروں ہی پاک ہو گیا ہے. وال اللہ کریم نے اندے دو طریقے کو دسائن کیڑا بندہ اندروں ہی پاک ہو سکتا ہے باہروں ہی پاک ہو سکتا ہے دنیا دے اعتبار نال ہی پاک ہو سکتا ہے آخرت دے اعتبار نال ہی پاک ہو سکتا ہے. اللہ کریم فرماتے ہیں وذکر اسم ربہ فصلی
اللہ کریم فرماندن زبانوں میرے ذکر نال تر رکھے جس ویلے انہوں دکھ آوے تا یاد مینو کریندا پیا ہوے پریشانی آوے تا یاد مینو پیا کریندا ہوے حزن و ملال آوے تا یاد مینو پیا کریندا ہوے بھاوے جناب دشمناں دے نرگیاں چ ہوے تا یاد مینو پیا کریندا ہوے اللہ کریم فرماندا جدا اے بندہ اٹ پکا لوے مینو یاد کرن دی ول اللہ فرماندا فذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون اللہ فرماندے نو دنیا تے اے بندہ مینو یاد کریندا پیا ہوندا ہے تے عرش برین تے میں رحمان اس نو یاد پیا کریندا ہوندا اللہ کریم فرماندا تیرے ذمے جڑا کام ہے ذکر اسم ربی اللہ نو یاد کیتا کر اللہ نو یاد کرن تو کہ مراد ہے یعنی تسبیح اللہ دی کیتی رکھنی نہیں جتوں اللہ نے روک دیتا ہے اتوں روک ونجنا تے جتوں اللہ نے حکم دیتا ہے کہ ہن چل پاؤ میرا بندہ اوتھے چل پونا ایو تا اللہ نو یاد کرنا ہوندا ہے اے نہیں بے بندہ کلمہ ہی پڑھدا رہ جاوے لیکن اللہ دے حکماں دی گردانیاں تے پسے پشت ڈلیندا رہ جاوے اللہ کریم فرماندا ہے میرا بندہ تے میری بندگی کرن والا او ہی ہو سکدا ہے جتھے میرا قانون آ ونجے بھاویں دنیا دی مخالف بھی کیوں نہ ہو جاوے بھاویں اپنے بھی گانے ہو جاویں بھاویں رشتے ناتے ٹوٹتے کیوں نہ پے ہوویں اللہ فرماندا جدا او مینوں ذکر اسم ربی جدا او مینوں یاد کریندا تے ول میں اپنی رحمت دے ہاتھوں بندے دی کٹ تے رکھ چھوڑیندا ہوندا جداں اللہ کریم فرماندا ہے ساڈی رحمت تے ہر ویلے نال رہندی ہے ہر ویلے شامل حال رہندی ہے اللہ دے پیغمبر محمد کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اس بندے دا طوبی لمن وجد فی صحیفته استغفارا کثیرا کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر محمد کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اس بندے واسطے طوبی لمن وجد بہت بڑی خوشخبری ہونی ہے بہت بڑی کامیابی ہونی ہے بہت بڑی کامرانی ہونی ہے انجے سمجھ لو کہ اس نو جنت دا ٹکٹ دن قیامت دے اوتھے ہی مل جاونا ہے کیڑا بندہ وجد فی صحیفته استغفارا کثیرا جڑا ہر ویلے اپنے گناہاں دیاں معافیاں منگدا رہ گیا ہر ویلے استغفار کریندا رہ گیا او دے رجسٹر تے او دے نام مال دے اندر ہر ویلے استغفار کاؤنٹ ہوئی پئی ہے بھاویں اٹھی جائے بھاویں سمجھ لگا ہے بھاویں چلدا پیا ہے بھاویں کھاندا پیا ہے بھاویں پیندا پیا ہے بھاویں روندا پیا ہے بھاویں ہسدا پیا ہے بھاویں جڑے حال وچ بھاویں خوشی وچ تے بھاویں غمی دے اندر ہے او ہر ویلے استغفار پیا کریندا ہوندا ہے اللہ دے پیغمبر نے فرمایا دن قیامت اگر کامیاب بندہ تے کامیابی تے خوشی والا بندہ ہونا تو وہ ہونا ہے جس بندے نے اپنی زبان نو اللہ کو معافیاں نال تر رکھ چھوڑیا اللہ گل دی سمجھ آندی پئی ہاں جس لے ونجنا میں قرآن تے حدیث تو بہر اس لے میں ٹکیا ہے بے استاد جی تسا قرآن تے حدیث کو بہر ویندے پئے لیکن جس لے میں رمے قرآن مقدس دے اندر اور حدیث رسول دے وچ بات مسلمان جڑا بندہ کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھن والا اس نو دل و تسلیم کر لونا چاہیے کہ اللہ دا قرآن بھی حق ہے محمد دا فرمان بھی حق ہے طریقہ غلطی ہو ویندی ہے خطا ہو ویندی ہے اس دا طریقہ حضرت آدم علیہ السلام کو غلطی ہو گئی اللہ کریم نے فرمایا کہ لا تقربا هذه الشجرہ کہ جڑا درخت ہے اس دے نزدیک تو نہیں جاونا جی اگر چلے گیا تو فتکونا من الظالمین تو کیا ہوئی سو ظالمہ دے وچ ہوئی سو یعنی بے انصافاں جو ہوئی سو بے انصاف مطلب اللہ دے حکم نو تو اللہ دے حکم دی پاسداری کر کے نہیں وکھائی انہاں جس ویلے اس درخت نو چکھ لیا انہاں دا جڑا شاہانہ جنتی لباس ہے وہ اتر گیا اللہ کو لو معافی تو منگنی آئی غلطی تو ہو گئی پتہ تو لگ گیا کیوں بندے کو لو غلطی ہو ونجنا اے انسان دی فطرت دے اندر ہے انسان دی فطرت دے دو چیز ہوندی ہیں ایک ہوندی ہے انس ایک ہوندا نسیان انس ہوندا ہے محبت کرنا یعنی محبت بساؤ کا اتنی کر باندا ہے اللہ دے بندیاں نال اتنی محبت کریندا جو اللہ دا حق ہی بول ویندا ہے یعنی اللہ تے خالق تے مخلوق دا فرق ہی بول ویندا ہے
تے نسیان بعد اتنا کر باندا ہے کہ اے آدھا بادشاہ او میری سندا، حالانکہ او تا ہر ویلے تے ہر کہندی ہر زبان دے اندر سندا کہ نہیں سندا، او جدہ سن لیندا ہے، سن نہیں لیندا بلکہ فَلْيَسْتَجِیبُوا لِی، اللہ کریم فرماندا جلے کوئی ساڈ مینوں مریندا ہے میں سندا بھی ہاں تے نال قبول کر کے جھولیاں ہی بھر دیندا ہوں۔ اللہ کریم فرماندے جس ویلے آدم پیغمبر کولو غلطی ہو گئی انہاں دے کولو کلمے کوئی نان کہ میں معافی اللہ کولو کیڑے طریقے نال منگنی ہے، اللہ کریم فرماندے میرے کولو منگدے رہ گئے تے میں چند کلمے دیتے، او بھی چند دیتے زیادہ نہیں دیتے، تے کیڑے کلمے دیتے، پہلے اللہ کریم فرماندے فَتَلَقَّى آدم من ربه کلمات، اللہ کریم فرماندے جس ویلے آدم پیغمبر اتر آئے تلے اتھائی جبلے رحمت کھلو ہو گئے، اتھائی اللہ کو لو معافیاں منگن لگ گئے، جی میں تو تے میں آدھے ہونے آئے ایک جلیسا دو جلیسا بھوری بکری گھن کے راسا، حضرت آدم پیغمبر نے بھی آکھیا میں اس وقت تک اس دروازے تو پیچھا نہیں ہٹنا، اس جبل رحمت یعنی اس پہاڑ کو لو پیچھا نہیں ہٹنا جتنے تک تو ساڑھے نال سلو نہ کر لوے، جتنے نال تو آڈا تے ساڑھا بات انجے تعلق برقرار نہ رہ جائے، اللہ کریم فرما دن فَتَلَقَّى آدم من ربه کلمات، آدم پیغمبر دا نمبر آندہ ہے، اللہ کریم فرما دے فَتَلَقَّى آدم من ربی، انہاں اللہ کو لو کلمے منگے تے کلمات، اللہ فرما دے نا تا چاند کلمے دے جھوڑے، جدہ اللہ کریم فرما دے محمد عربی دا نمبر آیا ہے، جدہ وضحا دے چہرے والے دا نمبر آیا ہے، جدہ واللیلیاں ظلفاں والے دا نمبر آیا ہے، جدہ علم نشر دے سینے والے دا نمبر آیا ہے، جدہ قد نرا تقلب وجہک فی السماء والے چہرے والے دا نمبر آیا ہے، اللہ کریم فرما دے میرے محمد کریم نے میرے محمد عربی نے منگیا ہی کوئی نہیں بلکہ صحابہ کیا اِنَّا لَتُلَقَّى الْقُرْآنَ مِن لَّدُنْ حَكِيمٍ علیم، اللہ کریم فرما دن بڑیاں محنتاں کرنیاں پہ گئیاں، بڑیاں چیجنیاں کرنیاں پہ گئیاں، بڑیاں کوششاں کرنیاں پہ گئیاں، بڑیاں سائیاں کرنیاں پہ گئیاں، آدم پیغمبر نو تے تاں دیتے تے والبی دیتے تا چند کلمے دیتے ہیں، کوئی پوری کتاب نہیں دیتی، پورا صحیفہ نہیں دیتا، لیکن اللہ کریم فرما دن جدہ محمد عربی دا نمبر آیا ہے، میں اللہ کریم نے اِنَّا لَتُلَقَّى الْقُرْآنَ مِن لَّدُنْ حَكِیمٍ علیم، میرا محمد کریم تخارے سور دے اندر یا اپنے گھر دے اندر آرام فرمان، میں نو رب ہومن دی قسم نے میں بدہ ردہ 3 سپاریاں دا قرآن محمد نو دے چھوڑے ہے، دیتا کیوں ہے؟ یہ مقصد دا پتہ ہونا چاہیے نا، ہاں دیتا اس وجہ تو یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک فإن لم تفعل فما بلغت رسالۃ واللہ یعصمک من الناس، میرے پاک پیغمبر یا ایھا الرسول بلغ ما، اور پچھلا سبق حالے میں 2 منٹ روک دیتا پیچھا، فَتَلَقَّى آدم من ربه کلمات، اور میں سبق 1 منٹ روک گیا اتنے تو مسئلہ سمجھاونا چاہوں یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک،
میرے پاک پیغمبر تبلیغ کرنی ہے تما انزل الیکا، یہ اگر تقریر کرنی ہے تما انزل الیکا، یہ اگر وعظ کرنا تما انزل الیکا، یہ اگر چھوٹیاں نو نصیحت کرنی ہے تما انزل الیکا، یہ اگر وڈیاں نو قبیلے والیاں نو، یہ اگر سرداراں نو نصیحت کرنی ہے تو بھی کرنی ہے کہ بلغ ما انزل الیکا من ربک، جدائیں تبلیغ کرنی ہے تے وعظ کرنا ہے، دوئیاں کتاباں دے نال نہیں کرنا، تورات دے نال نہیں کرنا، انجیل دے نال نہیں کرنا، زبور دے نال نہیں کرنا، بلکہ جدائیں وعظ و بیان کرنا ہے تو قرآن دے نال کرنا ہے۔ والدوجہ مقام دے اللہ کریم نے فرمایا ذکر بالقرآن من یخاف وعید، میرے پاک پیغمبر جی جدائیں نصیحت کرنی ہوئے تو قرآن دے نال کرنی ہے۔ اے قرآن بندے دی سدھی انگل پکڑ کے تے جنت دے دروازے تے لے ویندا ہے۔ تو یہ کتاباں کوئی بھی ایسیاں کتاباں نہیں جنہ دے اندر تغیر تبدل نہ ہوئے، جنہ دے اندر لا ریب، جنہ دے اندر عیب نہ ہوئے، ریب نہ ہوئے، شک نہ ہوئے، کھٹکا نہ ہوئے، لیکن اللہ کریم نے واحد کتاب قرآن مقدس نو بنایا ہے جس دے شروع دے اندر بھی اللہ کریم نے سٹیمپ تے مہر لگا دیتی ہے کہ الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ہدی۔ اللہ کریم فرماندے نے دنیا دیاں بھاویں چھوٹیاں دیاں تے بھاویں بڑیاں دیاں، بھاویں سکولاں دیاں تے بھاویں کالجاں دیاں تے بھاویں یونیورسٹی دیاں کتاباں چاہ کے انہاں نو کنگال کے ویکھ لے، انہاں نو پڑھ کے ویکھ لے، انہاں نو انہاں دی کمپوزنگ دے اندر، انہاں دی تحریر دے اندر، انہاں دی لکھت دے اندر، انہاں دی پڑھن دے اندر، انہاں دے سنن دے اندر، انہاں دے سناون دے اندر غلطی آ سکتی ہے، لیکن اللہ فرماندا تھا قرآن دے شروع وچ مہر لگائی ہے۔ ساریاں کتاباں جھوٹیاں ہو سکتی ہیں، ساریاں کتاباں چ شک آ سکتا ہے، جے اگر شک نہیں آ سکتا تو اللہ دے قرآن چ شک کدا نہیں آ سکتا۔ اللہ کریم فرماندے جداں نصیحت تے قرآن نال کرنی ہے، ول اے کیویں ہو سکدا ہے جداں اللہ رسول آکے، اللہ اپنے رسول آکے کہ تسیں جداں تقریر کرنی ہے تو قرآن دے وچوں کرنی ہے، تبلیغ کرنی ہے تو قرآن دے وچوں کرنی ہے، بیان کرنا ہے تو قرآن دے وچوں کرنا، قرآن تو باہر نہیں جاونا۔ ول اج دا کوئی 1450 سال تو بعد کوئی مولوی آکے کہ مینوں قرآن سمجھ نہیں آندا، قرآن باشو بڑا اوکھا ہے، اللہ کریم فرماندے وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ، مینوں رب ہومن دی قسم ہی نے او لوگو دوسریاں کتاباں سمجھن واسطے تانوں ٹیوشناں رکھنیاں پوندیاں، دوسریاں کتاباں نو سمجھن واسطے تانوں داخلے فیساں بھرنیاں پوندیاں، دوسریاں کتاباں نو سمجھن واسطے تانوں ذہن کھپاونا پوندا ہے، لیکن اللہ فرماندے وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ، مینوں رب ہومن دی قسم ہی نے جتنا میں زور لا کے قرآن نو آسان بنایا ہے اتنا تو میں کسے کتاب نو بھی آسان بنایا۔ اللہ کریم نے فرمایا فَعَلْ مِن مُدَّكِرٍ، یہ اگر کہ نصیحت حاصل کرنی ہوئے تو قرآن کو لو حاصل کرے۔ اللہ کریم فرماندے نے اسا قرآن نو بنایا ہے نور، تے نور جڑا ہوندا ہے او جناب ہنیریاں نو ختم کر دیندا ہوندا ہے، جتنے بھی گھٹا ٹوپ اندھیرے آئے پے ہوویں قرآن جتے پڑھیندا ونجے اوتھے سالاں سال دیاں کال سالیاں اللہ ختم کر دیندا ہوندا ہے، قرآن جتے پڑھیندا ونجے اوتھے تنگ دستیاں ختم ہو ویندیاں، قرآن جتے پڑھیندا ونجے اللہ گھراں دے وچوں جناب بے سلامتیاں تے بد امنیاں نو ختم کر دیندا ہوندا ہے۔ تا اللہ کریم نے فرمایا ہے الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن وہم مہتدون۔ اللہ کریم فرماندے مینوں رب ہومن دی قسم نے جنہ میرے قرآن دے نال ایمان رکھیا انہاں دے دروازے تے آئی ہوئیاں بستیاں نو میں دھکے دے دے کے پیچھے ہٹا دیتا، انہاں دے بوئے دے آئی ہوئیاں تنگ دستیاں نو میں پیچھے ہٹا دیتا، لہم الامن وہم مہتدون۔ اللہ کریم فرماندے جے اگر امن چاہندے ہو تو تعلق
قرآن نال بناؤ، جے اگر رحمت چاہندے ہو تو تعلق قرآن نال بناؤ، جے اگر جنت چاہندے ہو تو تعلق قرآن نال بناؤ، جے اگر حوض کوثر تو پانی پیونا چاہندے ہو تو تعلق قرآن نال بناؤ، جے اگر ہدایت حاصل کرنا چاہندے ہو تو قرآن نال تعلق بناؤ، اگر مولویت دے ولاکے کو بچنا چاہندے ہو تو تعلق قرآن نال بناؤ۔ اللہ کریم فرماندے تعلق قرآن نال تساں بنائندے جاؤ تے میں تواڈے گھراں چوں بد امنیاں ختم کر کے اپنی رحمت دا نزول نہ فرما دیواں تے مینوں محمد ربی دا کیا ہے۔ سمجھ آندی پئی؟ مطلب یہ ہے کہ بندہ جتنا ہی ڈھیر تعلق قرآن نال بنائندا ہے اللہ دی رحمت اتنی جلدی آندی ہے۔ جتے گل دی سمجھ نہ آوے بے شک پوچھ ہی لویا ہے، بعضے بندے پریشان ہوئے بیٹھے ہوندے پتہ نہیں استاداں دی بولی ہو رہے تے ساڈی بولی ہو رہے، بولی دی سمجھ تو آندی پئی ہے نا؟ ہاں، یا اردو ہی شروع کرائیں؟ یہ ٹھیک ہے، میرے خیال سارے کی ساڑی زبان ٹھیک ہے۔ اللہ چلو آکھو نا سبحان اللہ، اللہ دا قرآن پڑھنے آگو سارے آکھو نا سبحان اللہ۔ ہاں ہن آ جاؤ پچھلے سبق تے آ جاؤ۔ اے آئی مطلب ہے کہ اللہ کریم فرماندن اسا محمد کریم نو پورا قرآن دیتا ہے، بل قرآن دا مقصد دسایا ہے۔ قرآن دا مقصد اے ہے کہ لوگاں نو شرک اور بدعات دے گٹا ٹوپ اندھیریاں کو لوگ کڈ کے جے اگر لا دے ونا تو اللہ والے رستے تے لا دے تے اللہ والا رستہ کدے ویندا؟ سیدھا جنت جو ویندا، کیونکہ اساں آئے جنت ہی چوں آئے تے وقت سانو جاونا ہی کدے چاہیدا ہے۔ ساڈا پیو کدوں آیا ہی؟ بابا آدم جنت ہی چوں آیا ہے نا۔ تے جڑی حلالی اولاد ہوندی ہے، ماں پیو دی فرما بردار اولاد ہوندی ہے، وہ اپنے پیو دی حویلی نو ویران تے سنجا کریندی ہے؟ نہیں کریندی۔ جدوں سنجا نہیں کریندی تو بات اے ذہن وچ رکھو کہ اساں جدوں آیا سے جاونا ہی واپسی۔ اللہ سارے نو جنت نصیب فرمائے، جنت الفردوس۔ اللہ دے رسول نے فرمایا جدوں ہی اللہ کو دعا منگی کرو تو جنت الفردوس دی دعا منگی کرو۔ اللہ کریم فرماندن فتلقا آدم من ربی کلمات، اسا آدم پیغمبر نو چند کلمے دیتے انہاں دے کولو جڑے ویلے لغزش ہو گئی۔ کیڑے کلمے اللہ دے دربار دے اندر آکھن لگے ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ اتے انفسنا دوتے قرآن دی اور آیت پہ پڑھنا، اللہ دا قرآن سبحان اللہ۔ قربان جاوے میرا خاندان قرآن مقدس دے انداز بیان تو اتے فرمایا ربنا ظلمنا انفسنا۔ دوجے مقام تے فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا۔ اللہ کریم نے فرمایا قل میرا پھل محمد الرسول فرما دیجئے انہوں جی اللہ کے آکھنا ہے۔ اللہ کریم فرما دیں انہوں آکھو یا عبادی الذین اسرفوا علی انفسہم، او بندے جڑے اپنیاں جاناں تے ظلم کر بیٹھے، او بندے جڑے اپنیاں جاناں تے زیادتیاں کر بیٹھے۔ جاناں تے زیادتیاں تے ظلم کیویں ہوندے ہیں؟ مطلب ہے کہ اللہ دے نال اللہ دیاں نافرمانیاں کر بیٹھے، اللہ دے حکم کولو اگاں بھجدے رہ گئے، اللہ دیاں حداں کراس کریندے رہ گئے۔ اللہ کریم فرماندا عبادی میرے بندیاں نو آکھ دیو اسرفو، او بندے جنہاں زیادتیاں کر لیاں الا انفسہم اپنیاں جاناں دے اوتے لغزشات ہوندی رہ گئی۔ اللہ کریم فرماندے لا تقنطوا من رحمت اللہ، اے نہ سوچے چڑ پے جو ساڈے کولوں تا غلطیاں ہو گئیاں، ساڈے کولوں گناہ ہو گئے، پتہ اللہ سندا ہی ہے یا نہیں سندا۔ اللہ کریم فرماندے میرے محمد کریم انہاں نو فرما دیو کہ لا تقنطوا من رحمت اللہ، میں اللہ دی رحمت کولوں نا امید نہیں ہونا، بھاویں کوئی چھوٹے گناہ کریندا رہ گیا تے بھاویں کوئی بڑے گناہ کریندا رہ گیا، میری رحمت تو نا امید نہیں ہونا، بل میں کہ کم کرے سا ان اللہ یغفر الذنوب جميعا۔ اللہ کریم فرماندے میں والی ہو جائے انہاں دے گناہاں تے میں
पैड़ा मरे सा इहो जे इन्हां दे गुनाहां ते मांजा मरे सा इंज इन्हां दे गुनाहां नूं धो छुड़े सा इंज इन्हां नूं पाक कर छुड़े सा जो इन्नल्लाह यगफिरु ज़ुनूबा जमीआ अल्लाह करीम फरमांदे मैनू रब होवण दी कसम इने ओ लोगो मैं इन्हां नूं माफ भी कर छुड़े सा ते कद अफला मन तज़क्का अल्लाह फरमांदा मैं वल कसम चाह के आखदा कि इहो जिहा बंदा हाँ जे अगर किसे पाक ते साफ ते सुथरा वेखना होवे किसे बंदे तो ओ बंदा है जै अपने गुनाहां ते गलतियां दी अल्लाह कोलों माफी मांग ले हजरत आदम पैगंबर ने वल जबल रहमत उत्ते खलो के अल्लाह ने आख्या के रब्बना ज़लमना अनफुसना व इल्लम तगफिर लना व तरहमना लनकूनन्ना मिनल खासिरीन अल्लाह साईं असा तेरे दरवाजे ते खले हैं रब्बना असा मंगते ते पेने ते भिखारी हैं तो अल्लाह साईं तेरे दरबार दे हैं कहीं दे दरबार दे हैं असा मंगते कहीं दे हैं जेड़े आदे हो सिर्फ अल्लाह के दरबार दे मंगते ते पेने उतार खड़ा करो ना करी सिर्फ अल्लाह के दरबार तो इलावा होर कहीं दरबार दे हाँ देखो ना अल्लाह करीम ने फरमाया गालिबन सूरह स्वाद दे अंदर या अय्युहन्नास अंतुमुल फुकराओ इलल्लाह अल्लाह करीम फरमांदा तुसा जितने ही जिम्मेदार ते लैन लाड बन जाओ ना जितने बैंक बैलेंस वाले ते दौलत वाले बन जाओ ये अगर तुसा मंगते ते पेने ते मंगते ते भिखारी हो तो वलवी हुसैन दे रब दे दरबार दे भिखारी समझ आंदी पई गल्लां दी कहीं दे दरबार दे हाँ क्योंकि अस अल्लाह नाल कलमे च के वादा कीता ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह अल्लाह साईं मंगसाई तेरे कोलों ते जदा देवना पिया ता तरीका ओ इख्तियार करसाएं जेड़े तरीके नु तेरे मुहम्मद ने पसंद फरमाया आखो सुभान अल्लाह रब्बना ज़लमना अनफुसना व इल्लम तगफिर लना अल्लाह साईं सा अपनी जाना ते जुल्म कर बैठे अपनी जाना ते ज़्यादतियां कर बैठे ये अगर अल्लाह साईं होना सा माफ़ी पे मंगने हैं तो सानू रब्बना ज़लमना अनफुसना व इल्लम तगफिर लना इन अगर लम ना तगफिर तू माफ़ करे लना हमें तो लनकूनन्ना मिनल खासिरीन हम दिन क़यामत तक खसारे वालों में से हो जाएंगे हम दिन क़यामत तक घाटे वालों में से हो जाएंगे अल्लाह साईं जे तू माफ़ करना करे तो इहो जिहा दरवाज़ा भी खा दे जेड़े दरवाजे ते असां टुर के वञाए ते माफ़ियां मंगाए अल्लाह दा पैगंबर मूसा का इथां एक वाक़या याद आ गया मुख्तसर अल्लाह दा पैगंबर हज़रत मूसा कलीमुल्लाह अलैहिस्सलाम दे दौर दे अंदर कात साली पैदा हो गई ते बारिश दी कमी हो गई ते बारिश आई कोई ना कौम दे जनाब जड़े मवेशियां नो भी मरन लग गए ते लोग भी काफ़ी हलाक होने लग गए मरन लग गए कौम वाले हज़रत मूसा अलैहिस्सलाम को आए आखन लगे ऐ अल्लाह दे नबी जी अल्लाह को दुआ मंगो आके किवें कात साली खत्म हो वनिया किसी तरीके नाल बारिशां आवन लग वंजणा मवेशी भी हलाक होंदे पैन फसलां चंगियां नहीं आउंदियां पईयां जे अगर होंदियां तो कोई औसत चंगी नहीं पई होंदी हज़रत मूसा अलैहिस्सलाम ने आख्या कि ये किवें हो सकदा जो मैं कल्ला मंगदा रह जावां ते तुसां अपने घरां दे अंदर आराम करेंदे रह जाओ आओ सारे रल के मंगने आए अल्लाह कोलों एक मैदान दे अंदर चले गए मैदान च खड़े हो गए ते अल्लाह कोलों दुआवां मंगण लग गए अल्लाह नूं आखण लगे कि अल्लाह ताईं अपनी रहमत दी बारिश वसावे साडी घात साली खत्म हो जावे एक दिन मंगते रहे बारिश आई कोई ना दूजे दिन मंगते रहे बारिश आई कोई ना त्रीया दिन होया है बारिश आई कोई ना हज़रत मूसा अलैहिस्सलाम ने अल्लाह को पूछा कि अल्लाह साईं बारिश असां मंगते तो खलोते हैं लेकिन बारिश आंदी पई अल्लाह करीम ने फरमाया बारिश तो जिमें तुसा पहले दिन मेरे को मंगी आई मैं तो बारिश उसे दिन च देवां लेकिन तुहाडे विच एक इहो जिहा बंदा गला है जिंदी मेरे नाल सुनो जिंदा मेरे नाल ताल्लुक दुए माने च जेड़ा जनाब सिर्फ मेरे दरबार दा पेना नहीं बल्कि जिथे ही दिल करेंदा तू मत्था टिकाई रखदा है जिथे ही दिल करेंदा है हाथ उठाई रखदा है जिथे ही दिल करेंदा उछाड़ चढ़ाई रखदा है जिथे ही दिल
کریندا ہے، چادراں چڑھائی رکھدا ہے۔ اللہ کریم نے فرمایا میری اگر اودے نال سلو ہوندی تو میں بارشاں پہلے دن ہی دے چھوڑا۔ حضرت موسیٰ علیہ السلام ویسے ہی جلال طبیعت والے آن، حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا اخرج یا ایھا الظالم، اخرج ایھا الظالم، نکل جا کیڑا بندہ ہے جے دی وجہ تو سارا دن اسا دھوپ تے کھلوتے رہنے ہیں، اللہ کو دعاواں منگتے رہنے ہیں لیکن بارش آندی کوئی نہیں ہے۔ حضرت موسیٰ علیہ السلام نے جداں اے الفاظ آکھن تے او جیڑا بندہ ہے، جیڑے بندہ وہ بعد نے لکھے کہ چغل خور آئی، لیکن راجے قول اے ہے کہ وہ بندہ اللہ دی ذات و صفات شریک ٹھہراون والا بندہ، اللہ نال کے کردا شرک کریندا۔ حضرت موسیٰ کلیم اللہ نے جداں آکھیا ہے اس بندے نو پتہ لگ گیا کہ ایک گل ہور کہندے پروں نہیں ہوندی پئی، ایک گل میرے پروں پئی ہوندی ہے۔ اس بندے نے آکھیا کہ اللہ کولو چلے موسیٰ پیغمبر آدھا رہ ویندا کہ جیڑا بندہ دل و زبان بھی نہ ہلائے، ہوٹھ بھی نہ ہلائے، ہاتھ بھی نہ چائے تے دل دے اندر اللہ نال یاریاں لا لوے، دل دے اندر اللہ نو ساڈ مارن لگ جاوے۔ اے موسیٰ پیغمبر کو سنے ہویا کہ وہ دل دیاں بھی سن کے معاف کر چھڑیندا ہوندا ہے۔ دل نو سندا کہ نہیں سندا؟ سندا ہے نا، ہاں وہ تا دل نو سن کے تو قبول کر لیندا ہوندا ہے۔ اس پہلے سوچو سا کہ ہاتھ چاہنے نہیں ہاتھ میں چاہواں تے برادری والے تو پتہ لگ گئی سی ایو بندہ ہے جن دی وجہ تو دھوپ تے کھلوتے رہ گئے ہیں، ہوٹ چاہ لینا اللہ نو چھڑ مرنا نہیں ہوٹ ہی نہیں چاہ لیندے، باقی سارے چپ کر کے کھلوتے ہو سن تے انہاں مینوں آکھنا ہے بھئی کلا کہ اپنی ہوٹاں نال پھسر لائی کھلوتا ہے، نہیں ہوٹ بھی نہیں چاہ لیندے۔ اے جو آتا رہ ویندا ہے کہ دل دیاں جڑا سن لیندا ہوندا ہے اسے نو موسیٰ دا رب آکھیا ویندا ہے، دلوں حال جان کے تے پوریاں کر دے ہونا، ایو موسیٰ پیغمبر دے رب دا کمال ہے۔ آج اسے نو ساڑ لینے ہیں، او تھائیں آکھن لگا ہی نہیں حقیقت در بلا فی لیتنی مالی سوا کریں بے بابے کا ہیلتن والا ارودی تفائی بابن اکرو۔ حضرت موسیٰ علیہ السلام تا او جیڑا بندہ کھلوتا او بندہ اللہ نو اپنے دل دے وچ ساڑ مارن لگ گیا۔ اس دی دعا مکی تے اللہ موسلادھار بارش شروع کر دیتی۔ مطلب ہے کہ وہ اللہ نال ڈائریکٹ سلو ہو گئی۔ اتنے پتہ نہیں مسئلہ تو سمجھ آیا ہی ہے کہ نہیں؟ ہاں آ گیا نا۔ مطلب ہے کہ جیڑا اتھو سن لیندا ہے اتھو کر کے جیڑا سن لیندا ہے اس نو پوڑیاں دی ضرورت انہوں سیڑھیاں دی ضرورت نہیں ہوندی، او اتھو ہی سن لیندا ہے، او اتھو ہی سن لیندا ہے۔ اگر کوئی ہلائے تو اتھو ہی سن لیندا ہوندا ہے۔ آکھو سبحان اللہ۔ حضرت موسیٰ علیہ السلام حیران ہو گئے، میں تو آکھیا کہ بندہ باہر نکل جائے لیکن بندہ نکلیا کوئی نہیں تے بارش شروع ہو گئی ہے۔ اللہ کریم نو آکھن لگے اللہ سائیاں بندہ ہی نکلیا کوئی نہیں تے لیکن بارشیں شروع ہو گئی ہیں، یہ کیویں ہو سکتا ہے؟ اللہ کریم نے فرمایا میرا موسیٰ کلیم اللہ اس محفل چوں نہیں نکلیا لیکن شرک دی دلدل چوں نکل گیا ہے، او دا اندر پاک ہو گیا ہے، او دلوں صاف ہو گیا ہے۔ جیڑا بندہ دلوں صاف ہو جاوے اساں اس نو جناب انج نہیں تانے دیندے ہوندے جو کل تائیں گناہ کریندا رہ گئے تے اج ساڈے بوئے تے آ گیا ہے، کل تائیں غلطیاں کریندا رہ گئے تے اج ساڈے دروازے تے سلو کرن آ گیا ہے، کل اے زیادتیاں کریندا رہ گئے کل ساڈے خلاف مقدمے دیندا رہ گئے کل ساڈے خلاف گواہیاں دیندا رہ گئے اج ساڈے دروازے تے آ گیا ہے۔ اللہ کریم فرماندا ہے انسان دی فطرت دے اندر ہوندا ہے ایو جے تانے انسان بھی دے تے رب بھی دے، بس رب دے اندر تے انسان دے اندر فرق کوئی نہیں رہندا۔ اللہ کریم فرماندے میں رحیم بھی ہاں، میں کریم بھی ہاں، میں ستار بھی ہاں، میں ستار العیوب بھی ہاں۔ اللہ کریم فرماندے تساں جڑے دن دے اندر پہلے رات دے اندر بھاویں ہنیریاں دے اندر تے بھاویں کمریاں دے اندر گناہ کریندے رہ ویندے ہو، میں انہاں دے تے پردے پائی رکھدا ہونا، اے پردے پا دے ہونا صرف کمال ہے تا محمد دے رب دا کمال ہے۔ جڑے اساں غلطیاں تے گناہ کریندے ہیں جے اگر وہ پردے ہٹا دے اگر وہ پردے ہٹا دے تو مولوی صاحب دا مولوی پونا سامنے نہ آوے سی، حاجی صاحب دا حاجی پونا
سامنے آوے سی۔ اے اللہ دی ساڈے اُتے فضل تے بڑی رحمت ہے کہ ساڈے کول غلطیاں بھی ہو ویندیاں نے لیکن وہ واتی ساڈے گناہاں تے پردے پائی کھلوتا ہے۔ اللہ دا بندہ جداں او تیرے گناہاں تے پردے پائی کھلوتا ہے تو ود اے گل تینوں کہیں سکھا چھڑی جو او سندا نہیں تے دنیا والے دی مڑیندا نہیں۔ قرآن دی ہے سورۃ البقرہ آیت نمبر 183، توجہ ہے وَإِذَا سَأَلَكَ عِبَادِ 5 منٹ پہن وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ۔ جس ویلے میرا محمد کریم میرے کولو رسے ہوئے بندے، میرا بوا چھوڑ کے جاون والے بندے، میرے نال تعلق ختم کرن والے بندے، میرے نال یاریاں تروڑن والے بندے جداں میرے نال سلو کر لویں تے میرا پتہ تواڈے کولو پوچھے نہ آ جاویں کہ اساں ہن اللہ نال یاری لاونی ہے، اساں ہن اللہ نال سلو کرنی ہے، ہن اساں اللہ نال تعلق بناونا ہے، ہن اساں اے چاہنے ہیں کہ اساں اللہ دے ہو ونجاں تے اللہ ساڈا ہو ونجے۔ جویں اللہ دے پیغمبر نے فرمایا من کان للہ کان اللہ لہ، کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اللہ دے پیغمبر نے فرمایا کہ زندگی انج بسر کر کے دکھا کہ من کان للہ کے اپنا جناب دامن بھی چھڑا کے دنیا والے کو اللہ دے حوالے کر دے، اپنی جان بھی اللہ دے حوالے کر دے تے اپنا مال بھی اللہ دے حوالے کر دے۔ من کان للہ کان اللہ لہ، جیڑا بندہ اللہ دا ہو ویندا ہے بھاویں دنیا دی مخالف بھی ہو جائے، کان اللہ لہ، دنیا ایک پاسے اللہ سڑ چھڑیندا ہوندا ہے تے اللہ سارا او دے نال ہو ویندا ہے۔ جائیں دیش تے اللہ آ جاوے اس نوں برادری دی لوڑ ہے، بولو انہوں دنیا والے دی لوڑ ہے مال متا دی نہیں۔ اللہ دے رسول نے فرمایا جیڑا اللہ دا ہو ونجے اللہ سارا او دا ہو ویندا ہے۔ اللہ نال تعلق بناونا تے او دا پتہ دسو چوکھا دور رہندا ہے۔ اللہ کریم نے فرمایا جس ویلے میرے بندے میرے بارے تواڈے کولو میرا محمد کریم آ کے پوچھن انہاں نوں آکھ دیو کہ فإنی قریب، فإنی قریب، میں تو تواڈے نیڑے وسن والا دور وسن والا۔ قریب دے اندر بھی ایک قریب ہوندا ہے جس طرح کہ دروازہ پچھلی دیوار دے میرے قریب ہے، اللہ تائیاں تو چوکھا دور قریب رہنا ہے۔ اللہ کریم فرماندے سورۃ کہف آیت کریمہ دا نمبر 17 ہے۔ اللہ کریم فرماندے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ۔ اللہ کریم فرماندے جے ساڈا پتہ پوچھنا ہوئی اسا جناب کسے سیلے چ نہیں رہندے، ساڈا پتہ پوچھنا بھی کسے جناب صوبے جتنا ساڈا فاصلہ نہیں ہے۔ اللہ فرماندے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ، میں تا تواڈی شارب تو بھی زیادہ نیڑے وسن والا۔ تواڈی اقرب اسم تفضیل سپرلیٹو ڈگری مانا، مطلب ہے کہ اتھے آ کے اللہ فرماندا میں تواڈے اتنا قریب جو اتنا قریب تواڈا ساہ ہی نہیں ہو سکتا۔ تواڈا ساہ دے اندر تواڈے سڑ دے اندر فاصلہ ہو سکتا ہے لیکن بندے تے میری جتنی قربت ہے اللہ فرماندا ہے اتنی کدی بھی قربت تے اتنی دوری پیدا ہو ہی نہیں سکتی۔ او دی شرط ہے کہ جداں اے بندہ اللہ دی رحمت تو بنا امید نہ ہوئے تے اپنا تعلق قرآن نہ رکھے، محمد سونے دے فرمان نہ رکھے۔ اللہ فرماندے اے ول میرا ہو گیا تے میں سارا اللہ اس دا ہو گیا۔ تا اللہ دے پیغمبر نے فرمایا القرآن حجت لک او علیک، کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا کہ القرآن قرآن مقدس تیرے حق دے اندر بھی وکیل بن کے آیا، تیرے خلاف بھی وکیل بن کے آیا ہے۔ کہ اگر دن قیامت دے قرآن تیرے حق وچ بول گیا تو انجے سمجھ لے تیرے بیڑے پار ہو گئے، جی اگر تیرے خلاف بول گیا بس اتنے بھاویں جتنے بھی کوئی کٹھے ہو جائیں اللہ فرماندا ہے لا یتکلمون الا من اذن له الرحمن وقال ثوابا۔ اللہ فرماندا ہے اتھے تک گل ہی اس کرنی ہے جنوں اجازت کہیں دے ہونی۔ اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔